لیکن کوئی فرق تے ہے نا یار۔ کہ گیرٹ وائلڈر، مشہور زمانہ شاتم رسول، گستاخ رسول، اس نے وی اپنی خوشی دا اظہار کیتا ہے ٹویٹ کر کے۔ انڈیا چ گھی دے چراغ جلائے جا رہے ہیں۔ کی ہویا ہے؟ اک مولوی تے فوت ہویا ہے۔ اک مولوی تے فوت ہویا ہے۔ آخر تسی اینے خوش کیوں ہو؟ انڈیا دے لوگ، انڈیا دے ٹی وی چینلز ایہدے اتے خوشی دا اظہار کیوں کر رہے نیں؟ یورپ وچ گھی دے چراغ کیوں جلائے جا رہے نیں کہ بابا فوت ہو گیا؟ آخر اک معذور شخص توں ایہہ دشمنان اسلام اتنے ڈردے کیوں سن؟ نہ فوج ہے، نہ حکومت ہے، نہ ڈنڈا ہے، نہ سوٹا ہے، نہ ہتھیار ہے، وہیل چیئر تے معذور آدمی۔ آخر اس بابے کولوں ڈردے کیوں سن؟ اے دوستو، اے عزیزو، نہیں پتا تے سمجھ لو۔ خلافت عثمانیہ دے سقوط توں لے کے اج دی گھڑی تائیں یورپ نے جتنا زور لایا ہے مسلماناں دے دل وچوں عشق رسول کڈھن واسطے، او صدیاں دی محنت اس اک بابے ختم کر دتی ہے، پھر عشق پیدا کر گیا۔ تسی اس گل نوں شاید لائٹ سمجھو، تسی شاید اس گل نوں ہلکا محسوس کرو، جان نہ سکو، کیونکہ بعض لوگ اس چیز دی اہمیت توں واقف نہیں ہوندے کہ فلانی گل کتنی اہمیت دی حامل ہے۔ یورپ نے صدیاں لا کے جیہڑا عشق اپنے تئیں ساڈے دلاں چوں مٹا کے اور کڈھ چھڈیا سی۔ اے عزیزو، اے ساتھیو، بابے خادم رضوی نے چند سالاں وچ او عشق جیہڑا ساڈے اندر دب گیا سی، اوہنوں پھوک ماری ہے، مڑ دوبارہ زندہ کر چھڈیا۔ دنیا نوں دسیا ہے، دنیا والو، دل مردہ دل نہیں، اسے زندہ کر دوبارہ، یہی ہے امتوں کی مرض کہن کا چارہ۔ اے رسول اللہ دے غلامو، یاد رکھو، یورپ ایہہ چاہندا جے کہ تہاڈے دل وچوں عشق کڈھیا جائے۔ ہر او بندہ جیہڑا عشق پیدا کرے، انہاں نوں اچھا نہیں لگدا۔